الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله بلند آواز نہ پڑھ لو الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين گرامی قدر حضرات اللہ تعالیٰ آج دی رات جتنے بھی حکمت والے کام ہیں نا اپنے فرشتے نوں دے چھڑدا ہے رزق والے فرشتے دی ڈیوٹی لگ جاتی ہے کہ تو میرے بندیاں نوں رزق پہنچانا ہے لنگر دینا ہے اسرائیل کی ڈیوٹی لگ جاتی ہے تو پورے سال دے اندر فلاں بندے دی روح قبض کرنی ہے فلاں دی کرنی بارش والے فرشتیاں دی ڈیوٹی لگ جاتی ہے تو بارش برسانی ہے پورے سال دے حتیٰ کہ جتنے بھی اس کائنات کے اندر حکمت والے کام ہیں اللہ سارے کام فرشتیاں دے ذمہ لا چھڑدا ہے فرشتیاں دے ذمہ تے توجہ طلب بات ہے اللہ حکمت والے کام تے فرشتیاں دے ذمہ لا دیتے ہیں تے خود رب کی کردا ہے سبحان اللہ خود رب کی کردا ہے اے رب جڑا عمل کردا ہے نا وہ اے عمل ہے وہ اپنے یار تے درود و سلام دے نذرانے ہی پیش کردا رہنا اور رب ہو کے جڑا ساڈی جان دا بھی مالک اس دنیا دا بھی مالک کائنات دے پتے پتے دا مالک اون دے حکم تو بغیر کائنات دا پتا پتا بھی ہل نہیں سکدا حرکت نہیں کر سکدا اور رب ہو کے حضور دی ذات تے درود و سلام پڑھدا ہے اسی تے پھر رب دے بندے ہاں سبحان اللہ اسی تے رب دے بندے ہاں تے رب درود و سلام پڑھدا ہے بندے نہیں پڑھدے تے لہذا پڑھتے تے ہیں لیکن جس طریقے نال پڑھنا چاہیے نا اونج نہیں پڑھدے وہ پڑھا کٹ کے شرما کے تے ایتھے باہر کڈ کے نا اوتھے روڈ تے کھڑے کر کے سانو سمیت میرے میں اپنی گل نوں وچے کر رہا باہر کھڑے ہو کے نا تے پانی دی باری ہوے نا ساڈی پیلیاں چ بننے چ تے پانی دیندے ہوئیے تے بننا ٹوٹ جائے نا ایتھے کھلوتے تے تیجے محلے چ کوئی بندہ کھلوتا ہوے نا اسی کہاں گے او بھیکیا سمال بن ٹوٹ گئے صحیح ہے او اسی تیجے محلے بات پہنچا سکنے اپنی تے لیکن حضور دی ذات تے درود و سلام پڑھن دی باری آوے پھر اسی ایک دوسرے دے منہ ول ویکھنے آ کہ حضور دی ذات تے درود و سلام پڑھیے کہ نہ پڑھیے میں کہ یار اس نبی دی بارگاہ چ درود و سلام پڑھو کیوں پڑھو اس نبی نے رب دے کولو اپنی امت دی بخشش دی دعا بے انتہا مانگ چھڈی ہے ہن بلند آواز نال اے عقیدہ رکھ کے کہ اسی ایتھے پڑھنے ہاں مدینے چ تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام
تیرا تے میرا درود و سلام سن دے بھی پینے نال سانو پہچان دے بھی پینے السلام والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا السلام والسلام علیکہ یا نہیں کوئی زمانے میں ہمارا یا رسول اللہ. سارا شعر نہیں آندا نہ پڑھو لیکن یا رسول اللہ دی صدا بلند کرو. کیوں کرنی ہے؟ ساڈا آسرا کملی والا ہے بے شک. جنوں جنوں تے مزہ آ رہا ہے ایک باری بلند آواز میں بولے ذرا سبحان اللہ. 8:15 بجے جماعت کھڑی ہوئی ہے. نماز کو فوراً بعد ہی محفل شروع ہو گئی. حافظ صاحب ماشاءاللہ غالباً چلے گئے شاید. بہت ہی خوبصورت انداز نال انہوں نے تلاوت کی. خدا دی قسم ممبر رسول تے بیٹھا دل خوش ہویا. جتنے خوبصورت انداز نال میں دعا کرنا اللہ تعالیٰ حافظ صاحب دے علم دے اندر عمر دے اندر حافظ صاحب کو مزید برکتاں عطا فرمائے. انہوں نے بہت اچھے انداز نال تلاوت کی تھی لیکن محفل اینڈ سی کے جیوے ساری ستی پئی. ماشاءاللہ بڑے سناخانی بھی پیش کی تھی نعتاں بھی سنائیاں لیکن محفل ستی پئی. لیکن ہن سونا نہیں ہن جاگنا ہے. سبحان اللہ. پھر بولو ذرا سبحان اللہ. 4 گھنٹے تقریر ہوئے 7 گھنٹے ہوئے سبحان اللہ انجی ہونی چاہیے. نہیں کوئی زمانے میں ہمارا یا رسول اللہ. نہیں کوئی زمانے میں ہمارا رسول اللہ. میں تمہارا تمہارا یا رسول اللہ. جڑا جڑا تے کملی والے دا دیوانہ ہے جڑا جڑا تے کملی والے دا غلام ہے ایک باری بلند آواز نہ میرے نہ پڑھ میں تمہارا تمہارا یا رسول اللہ. اور توجہ حسن سے پاؤں تک ڈوبا ہوا غم کے سمندر میں. حسن سے پاؤں تک ڈوبا ہوا غم کے سمندر میں. نہیں آتا نظر کوئی کنارہ سلامت رکھے. نہیں آتا نظر کوئی کنارہ یا اللہ. اور جس موضوع تے آج محفل ہو رہی ہے اس موضوع کا شعر ہے. خدا نے آپ کو رحمت بنا کر فرش پر آقا. خدا نے آپ کو رحمت بنا کر فرش پر آقا. گناہگاروں
فرمائیتہ دی حمد و ثنا تو بعد درود آقا نامدار مدنی تاجدار حبیب پروردگار امام الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء فخر الانبیاء ہادی کل جانے سبل جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام کا نذرانہ محبت عقیدت پیش کرنے تو بعد معزز حاضرین و سامعین دوستو بزرگوں بھائیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ تسی ایک بار درود و سلام پڑھو السلام علیکم السلام گرامی قدر حضرات، اس لیلۃ التوبہ دے اندر میں تے تسی سارے حاضر ہاں۔ اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات اس رات دیاں جتنیاں بھی فضیلتاں، جتنیاں بھی عظمتاں، جتنیاں بھی برکتاں اللہ تعالیٰ سانو سارے ہم عطا فرمائے۔ اور آپ احباب کے سامنے قرآن مجید فرقان حمید کے بچوں ایک آیت کریمہ دا کچھ حصہ تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے، جس کے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ بلند آواز میں بول دیا قرآن جدو پڑھیا جاوے نا تے سنن والے نوں چاہیے کہ سبحان اللہ بولنا۔ جڑا سبحان اللہ بولدا ہے نا محبت نال، اللہ تعالیٰ اس بندے نوں 90 نیکیاں عطا فرماتا ہے تے نال ایک پلیا پایا جنت دے اندر بوٹا بھی لبدا ہے۔ تے جڑے سبحان اللہ بولدے نے نا ہولی ہولی لب اونوں بھی جائے گا بڑا ہی لبے گا، کیونکہ رب ہے نا، رب غفور الرحیم ہے۔ رب 70 ماما نالوں زیادہ اپنے بندے دے نال پیار کردا ہے۔ جو رب دے دلاں دے پیچ چلن والا نا تے پھر بندہ محفل دے اندر بیٹھا ہوے تے اللہ دے قرآن دی تلاوت سن کے جدوں بندہ ذوق نال بولدا ہے سبحان اللہ تے بندے دا ایمان اور تازہ ہو جاتا ہے۔ پھر اس آیت کریمہ دی تلاوت دوبارہ کرنا۔ اللہ فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ عام فہم پنجابی دے اندر جھٹکے جے رنگ چ ترجمہ انج کر لو، اللہ فرماندا ہے اے لوگو ایمان والےو اللہ وال سچی توبہ کرو۔ کیونکہ توبہ دی رات ہے، پہلا تو توبہ ہے نا، توبہ دی رات ہے تے میں کہ چلو اج توبہ دی فضیلت ہی دس دی جائے۔ جمعے دے اندر شب برات اس رات دی فضیلت دسی کہ اس رات نو کی فضیلتاں نے، اس رات دی کی مقام ہے، کی شان ہے، تے ہن دل دی تمنا سی کہ توبہ دے بارے دس دتا جائے۔ جدوں بندہ کوئی توبہ کردا ہے، توبہ عام دنیا دے اندر بندہ رہندا ہویا عام دناں دے اندر جدوں توبہ کردا ہے اودوں اللہ اتنی فضیلت عطا فرماندا ہے، تے جدوں شعبان دی 15ویں رات بندہ اللہ دی بارگاہ وچ توبہ کردا اودوں رب کتنی کو شان عطا فرماندا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ فرمایا اے لوگو ایمان والےو اللہ وال سچی توبہ کرو۔ اگے فرمایا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم۔ فرمایا ان قریب تہاڈا رب تہاڈیاں غلطیاں نوں معاف فرما دے گا۔ ان قریب کیوں؟ ان اللہ غفور الرحیم، واللہ غفور الرحیم۔ اللہ بخشن والا ہے، اللہ رحم فرمان والا ہے۔ اگے فرمایا جدوں بندہ رب دی بارگاہ وچ سچی توبہ کردا ہے پہلا انعام اس بندے تے یہ ہوندا ہے اللہ اس بندے دیاں سارے گناہ معاف فرما چھڑدا ہے۔ سبحان اللہ۔ اس بندے نو اگوں انعام کی ملدا ہے وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِی مِن تَحْتِهَا الْأَنْہَارُ۔ اللہ فرماتا ہے جیڑا بندہ سچی توبہ میری بارگاہ وچ کرے پھر میں اس بندے دیاں غلطیاں معاف فرما چھڑنا تے اس بندے نو سب تو پہلا جڑا انعام ملدا ہے
بندہ مر کے قبر چ جاوے قبر جو قیامت دے دیہاڑے اٹھے گا تے جدوں حساب و کتاب ہوئے گا نا اس بندے دا انعام اے ہوئے گا جن نے توبہ کیتی ہوئے گی فرمایا اس بندے نو میں جنت چ داخل کروا چھڈاں گا جنت کیڑی جنت اے او جنت جن دے وچ دودھ دیاں نہراں شہد دیاں نہراں جن دے وچ شراباں طہورات دیاں نہراں اللہ فرماندا پھر میں اپنے اس بندے نو اس جنت دے اندر داخل کراں گا ہن سن اے تے سی اللہ دا قرآن ہن سن مصطفیٰ دا فرمان گل کرنی اللہ دے قرآن دی یا مصطفیٰ دے فرمان دی ساڈا یقین ہے کہ گل وہی ہوے نالے لوگاں نوں دسیے جڑے لوگ کہندے نے جی سنی قرآن نہیں پڑھ دے مصطفیٰ دا فرمان نہیں پڑھ دے میں کہ سجے کھبے نہ جا سنیاں ول ویکھ مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک ماں نے کوئی ایسا لال اج تک جنیا ہی نہیں جڑا سنیاں ورگا قرآن پڑھنا جاندا ہوے یا مصطفیٰ دا فرمان پڑھنا جاندا ہوے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم پر 2-4 منٹ برداشت کرو پھر جو تسی چاہندے جی انشاءاللہ اونجی تقریر ہوئے گی صرف 2-4 منٹ دی گل ہے ذرا گلا لین تے آ جاؤ حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ آپ نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہوئے حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے تے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کیتی حضور توبۃ نصوحا کیے حضور توبۃ نصوحا کا مطلب کیے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حضور نے فرمایا غلامہ عرض کیتی توبۃ نصوحا کا مطلب حضور نے فرمایا سن لو صحابہ تسی بھی سنو توبۃ نصوحا کا مطلب ہے کہ کوئی بندہ اگر کسی کو گناہ سرزد ہو جائے اگر کوئی بندہ گناہ کر بیٹھے گناہ کرنے تو بعد وہ اپنے گناہ تے بڑا شرمسار ہوئے بڑا شرمندہ ہوئے تے شرمندہ ہو کے رب دی بارگاہ چ کرے توبہ رب دی بارگاہ چ کرے توبہ اچھا وہ بڑے مقدراں والا بندہ ہوندا جڑا رب کولوں توبہ کر لوے اس بندے دی قسمت خدا دی قسم بڑی چنگی ہوندی ہے جڑا رب کولوں اپنے غلطیاں دی معافی مانگ لے سبحان اللہ معافی مانگ لے حضور نے فرمایا وہ بندہ اپنے گناہ تے شرمسار ہو کے رب کولوں کر لے توبہ تے فرمایا توبہ کرنے تو بعد پھر اس گناہ تو بچے سبحان اللہ توبہ کرنے تو بعد سچی توبہ کرنے تو بعد اس گناہ تو بچے حضور نے فرمایا اینو آکھیا جاندا توبۃ نصوحا سبحان اللہ اینو توبۃ نصوحا آکھیا جاندا ہے اس بات کو میں اور آسان کر دینا اور آسان کس طریقے نال وہ بھی حدیث دے طریقے نال حدیث حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کون عمر بن خطاب جنہاں نو میرے نبی نے رب کو خود مانگ کے لیا خود مانگ کے لیا آپ دی بارگاہ چ کسے سوال کیتا حضور توبۃ نصوحا کینو کہندے نے حضور توبۃ نصوحا کینو آکھیا جاندا ہے آپ نے اس کی تشریح فرمائی آپ نے فرمایا مثال دیتی آپ نے فرمایا اگر کوئی بندہ بھینس دا دودھ چوئے چو کے ایک برتن دے اندر رکھ کے تے دوبارہ اگر وہ دودھ تھنا دے اندر دوبارہ رکھن دی کوشش کرے نہیں جا سکتا حضور کو نہیں جا سکتا حضرت عمر بن خطاب نے فرمایا توبۃ نصوحا کا مطلب ہے اگر کسی بندے کو گناہ سرزد ہو جائے تے وہ بندہ رب کو معافی سچی منگے سچی توبہ کرے توبہ کے بعد اس گناہ دے لاگے نہ جاوے اینو آکھیا جاندا ہے توبۃ نصوحا اینو توبۃ نصوحا آکھیا جاندا ہے اچھا ایک اور مثال دے دوں سبحان اللہ ایک اور مثال سنو بندہ عمرہ کرن جاوے حج کرن جاوے تے عمرہ کر کے حج کر کے اگر بندے نے دیکھنا ہوئے نا میرا عمرہ قبول ہویا کہ نہیں ہویا سبحان اللہ بڑے ایسے حاجی نے
ਲੱਖਾਂ ਰੁਪਈਆ ਲਾ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਵਾਰ, ਦੋ ਵਾਰ, ਤਿੰਨ ਵਾਰ, ਚਾਰ ਵਾਰ, ਪੰਜ ਵਾਰ, 10 ਵਾਰ, 12 ਵਾਰ, ਹਰ ਸਾਲ ਜਾਂਦੇ ਨੇ। ਲੇਕਿਨ ਅਗਰ ਉਹਨਾਂ ਨੇ ਵੇਖਣਾ ਹੋਵੇ ਨਾ ਸਾਡਾ ਹਜ ਕਬੂਲ ਹੋਇਆ ਕਿ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਸਾਡਾ ਉਮਰਾ ਕਬੂਲ ਹੋਇਆ ਕਿ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਇੱਕ ਤਰੀਕਾ ਹੈ। ਇੱਕ ਤਰੀਕਾ ਮੁਫੱਸਿਰੀਨ ਇਕਰਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਤਰੀਕਾ ਇਹ ਆ, ਜਦੋਂ ਹਜ ਕਰ ਆਵੇ, ਜਦੋਂ ਉਮਰਾ ਕਰ ਆਵੇ, ਆ ਕੇ ਨਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪਰਖੇ, ਆਪਣੇ ਗਿਰਬਾਨ ਦੇ ਅੰਦਰ ਝਾਂਕ ਕੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪਰਖੇ। ਜਨਾਬ ਪਰਖੇ ਕੀ? ਪਰਖੇ ਇਹ ਚੀਜ਼ ਕਿ ਜਿਹੜੇ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਸੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਉਮਰਾ ਜਾਂ ਹਜ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਗਰ ਕੋਈ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਸੀ, ਉਹ ਗੁਨਾਹ ਦਾ ਆਦੀ ਸੀ, ਅਗਰ ਤੇ ਉਹਦਾ ਹਜ ਕਰਨੇ ਤੋਂ ਬਾਅਦ ਆ ਕੇ ਉਹ ਗੁਨਾਹ ਹੋ ਗਿਆ ਖਤਮ, ਅਗਰ ਉਹਦੀ ਆਦਤ ਹੋ ਗਈ ਹੈ ਖਤਮ, ਤੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਨੇ ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਹਜ ਤੇ ਉਮਰਾ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ। ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੌਬਤਨ ਨਸੂਹਾ। ਹੁਣ ਸੁਣ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ, ਇੱਕ ਵਾਰੀ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬੋਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار۔ اللہ کریم نے ارشاد فرمایا لوگوں ایمان والے ہو، اللہ دے وال سچی توبہ کر لو، اللہ دے وال سچی توبہ کر لو۔ میں عالم تصورات دے اندر عرض کی تھی مولا کریمہ جدوں کوئی بندہ تیری بارگاہ دے اندر سچی توبہ کر لیندا وے، یا اللہ تو اس بندے نو انعام کی عطا کرنا وے۔ اللہ فرمایا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم، فرمایا میں اس بندے دی جدوں توبہ قبول کرنا وا، سب تو پہلا انعام اس بندے نو عطا کرنا وا، اس بندے دے سارے گناہ معاف فرما چھڑنا وا، اس بندے دے پچھلے سارے گناہ معاف ہو جاندے نے۔ یا اللہ اس بندے واسطے اور بھی کوئی انعام ہے وے، اللہ کریم نے فرمایا دوجا انعام اس بندے واسطے وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، فرمایا میں اپنے اس بندے نو جنت دے اندر داخل کراں گا، او جنت دے اندر داخل کراں گا جس جنت دے اندر میں دودھ دیاں نہراں بھی رکھ چھڑیاں نے، جس جنت دے اندر میں شہد دیاں نہراں، جس جنت دے اندر شرابت طہورہ دیاں نہراں بھی میں وہاں چھڑیاں نے۔ یا اللہ اس بندے نو جنت بھی لبھی جائے گی، یا اللہ اور اس بندے نو کی مقام ملے گا۔ اللہ فرمایا سچی توبہ میری بارگاہ جو کیتی وے، میرے بندے نے سچی توبہ میری بارگاہ جو کرنی وے، ہن اس بندے نو انعام دیواں گا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اس بندے نو ایکو جنت دا مالک نہیں بنا لگا بلکہ اس بندے نو میں دو جنتاں عطا کر چھڑاں گا، اس بندے نو میں دو جنتاں عطا کر چھڑاں گا۔ سن سجنا اللہ دا قرآن، تیسرا مقام بھی قرآن دا سماعت کر۔ اللہ کریم نے ارشاد فرمایا ان اللہ یحب التوابین ویحب المتطہرین۔ اللہ کریم نے ارشاد فرمایا بے شک اللہ انہاں لوگاں نو پسند کردا وے، اللہ انہاں نو پسند کردا وے۔ یا اللہ کنہاں نو پسند کرنا ہے؟ فرمایا یحب التوابین، جڑے رب دی بارگاہ چ توبہ کردے نے، جڑے رب دی بارگاہ دے اندر توبہ کردے نے، وَيُحِبُّ الْمُتَطَہِّرِينَ، تے اللہ انہاں لوگاں نو بھی پسند کردا وے جڑے اپنے آپ نو پاک تے صاف ہی رکھ دے نے۔ اللہ انہاں نو پسند کردا ہے جڑے توبہ کردے نے، توبہ کرن والے نو اللہ پسند کردا ہے۔ تے فرمایا جڑے پرہیزگار نے نا، متقی نے، اللہ فرمایا میں انہاں نو بھی بڑا پسند کرنا۔ سن کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان، حضور علیہ السلام نے فرمایا توبہ کرن والا بندہ، توبہ کرن والا بندہ، حضور نے فرمایا گناہاں تو انج پاک ہو جاتا جویں اج اپنی ماں دے پیٹ چوں جنم لیا ہے۔
اللہ سارے گناہ معاف فرما چھڑ دینے آ ہن اس ہستی دی گل کراں جنوں میرے نبی نے شہر علم دا شہر آکھیا دروازہ آکھیا جنہ دے متعلق حضور علیہ السلام نے فرمایا لوگو انا مدینۃ العلم فعلی بابها حضور نے فرمایا میں علم دا شہر ہوں میرا علی اس شہر دا دروازہ بے کون مولا علی سن مولا علی پھر میں نہ کیوں نہ کہاں زمین بولی سمر بولا علی مولا سرکار زمین بولی سمر بولا علی مولا علی مولا زمین بولی سمر بولا علی مولا کون مولا علی کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے ویر علی دا چہرہ تکنا عبادت ہے علی دا چہرہ دیکھنا کی ہے عبادت ہے سارے بولو کی ہے عبادت صحابہ کرام تشریف فرما سن صحابہ دے وچوں نا ایک صحابی رسول کھڑے ہوئے ہاتھ جوڑ کے اس کی فدا کا امی بابی لا قدم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے قدماں تو ساڈے ماں باپ قربان ہو جان سونے تواڈے قدماں تو ساڈے ماں باپ قربان ہو جان کملی والیا تو سب فرمایا علی دا چہرہ ویکھنا عبادت ہے حضور تہاڈی امت ہے جڑی اسی ویکھ رہے ہاں اسی مولا علی دا چہرہ ویکھ رہے ہیں عبادت کر رہے ہیں حضور کل نفس ذائقۃ الموت ہر زیرو چیز نے موت کا ذائقہ چکھنا ہے حضور تہاڈی امت دا کی بنے گا حضور امت دا کی بنے گا میرے نبی دی رحمت جوش چاہیے سرکار نے فرمایا او غلامو جنہ تے علی دا چہرہ ویکھیا انہاں کیتی عبادت جنہ علی دا چہرے نو نہیں نہ ویکھنا اس ذکر علی عبادہ علی دا ذکر کرنا بھی عبادت ہی بن جائے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق الذکر علی عبادہ علی دا ذکر کرنا عبادت ہے علی دا ذکر کرنا کی ہے عبادت کون کنا کنا دل کردا ہے عبادت کرن سبحان اللہ سچ آئے گی عبادت واسطے ہے نا جندہ جندہ تے دل کردا عبادت کرنی ہے میرے نال مل کے پڑھو اسی مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم کا ذکر کران گے خدا دی رحمتاں نازل ہو جان گی زمین بولی سمر بولا علی مولا علی مولا زمین بولی سمر بولا علی مولا علی مولا صبح کے ساتھ دل بولا علی مولا علی مولا صبح کے الکریم آپ کی بارگاہ دے اندر آپ روایت کر دے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا ان حضور دا فرمان سنو گے تو ہمارا ایمان مدد کرے گا میری سرکار نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے جدو اس کائنات نو بنانا سی نا اللہ تعالیٰ نے اس دنیا نو بناون تو 400 سال پہلے 4000 سال پہلے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ نے اس دنیا نو بناون تو 4000 سال پہلے جدو رب نے اپنا عرش بنایا سی نا اس عرش نو جدو رب نے بنا لیا اس عرش دے ارد گرد اللہ نے ایک جملہ ارشاد لکھیا اللہ نے فرمایا فرشتو اس میرے عرش دے ارد گرد ایک جملہ لکھ چھڈو یا اللہ جملہ لکھنا کی ہے نبیوں دے امام نے ارشاد فرمایا نبیوں دے امام نے فرمایا اللہ نے فرشتیاں کو حکم دیتا فرشتیوں اس عرش دے ارد گرد جملہ لکھو یا اللہ کیڑا جملہ لکھنا ہے اللہ فرمایا فرشتیوں لکھو جیڑا بندہ سچی توبہ کرے گا اس بندے واسطے میں جنت بنا چھڈی ہے اس بندے نو میں جنت دے اندر داخل کراں گا جب کریم نبی
نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنا جملہ بولیا، مولا علی شیر خدا کھڑے ہوئے ہاتھ جوڑ کے عرض کی لجپالا کا توبہ کی ندی کرے، کملی والے توبہ کس طرح نہیں کرے؟ سرکار علیہ السلام نے فرمایا صحابہ اگر توبہ دا پوچھ دے جے تے میرے غلاماں نو چاہیے توبہ نصوحا، اللہ دی بارگاہ دے اندر سچی توبہ کرے، تے جیڑا بندہ سچی توبہ کردا وے اللہ اس بندے نو جنت دے اندر داخل کروا چھڑدا وے۔ تے نالے حضور نے فرمایا جیڑا بندہ اللہ دی بارگاہ دے اندر سچی توبہ کردا وے رب دا عرش بھی اس بندے واسطے دعاواں ہی کردا رہندا ہے، رب دا عرش بھی اس بندے واسطے دعاواں کردا ہے۔ کریم نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ استغفار اپنے اوتے لازم کر لیندا ہے، جیڑا بندہ استغفار پڑھنا اپنے اوتے لازم کر لیندا ہے، حضور نے فرمایا تے خالی استغفار نہیں، حضور نے پوری آیت دسی، حضور نے فرمایا جیڑا بندہ اپنے تے لازم کر دے نا بندہ پڑھدا رہندا ہے، چلدیاں پھردیاں اٹھدیاں بیٹھدیاں، مسجد آوے تاں دکان تے بیٹھا ہوئے تاں اپنے کاروبار دے اندر مشغول ہوئے تاں تے بندے دا معمول یہ ہونا چاہیے بندہ ہاتھاں دے نال کام کرے زبان تے استغفار جاری رکھے۔ بندہ پڑھدا کی ہے استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ، استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ حضور نے فرمایا جیڑا بندہ ایک کلمات پڑھدا رہندا ہے ایک کلمات پڑھدا رہندا ہے تے حضور نے فرمایا اللہ تعالی اس بندے تے سب تو پہلا انعام اے نازل فرماندا اللہ اس بندے دیاں تمام مصیبتاں نو دور فرما چھڑدا ہے، اس بندے دیاں تمام مشکلات دور ہو جاندیاں ہیں، تمام مصیبتاں دور ہو جاندیاں ہیں۔ اور دوسرا حضور نے فرمایا او جڑی جنت رب نے بنائی ہے نا، جنت جڑی رب نے بنائی ہے فرمایا اس جنت دے وچوں دو حصے جنت دے اللہ اس بندے نو عطا فرما چھڑدا ہے، دو حصے جنت دے اللہ تعالی اس بندے نو عطا فرما چھڑدا ہے۔ لو جی حدیث سنو نبی پاک کا فرمان ایک اور سبحان اللہ، بولو ذرا سبحان اللہ۔ حضور علیہ السلام نے کتاب کا نام ہے کتاب التوابین، کتاب التوابین، اور حضرت علامہ ابن قیم عظیم محدث گزرے ہیں انہوں نے کتاب لکھی ہے، آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا ایک فرمان کوٹ کر دے رہے ہیں۔ اس حدیث دے راوی نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، بلند آواز میں بول سبحان اللہ۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں کریم نبی صلی اللہ علیہ وسلم کے سامنے صحابہ بیٹھے سن، حضور دے سامنے صحابہ بیٹھے سن تے صحابہ دے بیٹھن دا انداز پتہ کی سی؟ انج ٹک ٹکی لگا کے مصطفیٰ دے بندوہا دا مکھڑا ویکھدے ہوندے سن۔ جدو سلطان العارفین نے ویکھیا نا اے منظر پڑھیا صحابہ دے بیٹھنے دا منظر پڑھیا کتاباں دے اندروں حدیثاں دے اندروں کہ صحابہ حضور دے سامنے کیویں بیٹھتے ہوندے سن تے آپ نے اپنا عشق والا قلم اٹھایا، سلطان العارفین سخی سلطان محمد باہو رحمت اللہ کی تعالی علیہ آپ نے جدو قلم اٹھایا وے آپ فرماندے نے صحابہ کرام جدو بھی مصطفیٰ دے سامنے بیٹھدے سن تے صحابہ دے کا انداز ہوندا سی، صحابہ اپنی نظراں دے نال ٹک ٹکی لگا کے مصطفیٰ دے بندوہا دا مکھڑا ویکھدے سن تے سلطان العارفین فرماندے سن رخ محبوب دا جتھے عاشق سجدے کرتے تو زلفاں بچ نین مسلے تے جتھے چار مذہب
فرمایا جے کھوئی یار دی او آب زم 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 کھوئی یار دی او آب زم زم تے جتھے گھٹ پیاسے بھر دے میاں باہو او کی جان مکے تے جے حج ہوے بچ بھر دے صحابہ اکرام حضور دے چہرے نو ویکھ رہے نے حضور دے چہرے دی زیارت کر رہے نے تے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ حضور نے بیٹھیاں حضور نے فرمایا صحابہ تانوں ایک بنی اسرائیل دے بندے دی گل نہ سناواں بلند آواز نال ذرا بول سبحان اللہ میں تانوں بنی اسرائیل دے بندے دی ایک گل نہ سناواں حضور سناؤ حضور نے فرمایا ایک بندہ ہے بنی اسرائیل دا گزریا اس بندے دا نام ہے کفل کی نام ہے سارے بولو کی نام ہے کفل اب بندہ ٹوکری لے کے آ رہا ہے تو تھوڑے واسطے لے کے آ رہا ہے اسی کھانی ہے لیکن پہلو کھان جو بھی کر لئیے ایک بار بلند آواز نہ بولو ذرا سبحان اللہ اس بندہ کا نام ہے کفل حضور نے فرمایا اس بندے دی ماں ایسے آتا سن اینج کہہ لو اس بندے دے اندر کوئی بندے دے پتراں والا کام ہی کوئی نہیں سی کوئی انسان والا چنگا کام ہی کوئی نہیں جتنے بھڑے کام اس بندے دے اندر جتنے بھڑے برے کام اس بندے دے اندر حضور نے فرمایا ایک دن نہ اس بندے دے کول ایک عورت آ گئی عورت آئی آ کے کہنے لگی اے کفل تینوں رب نے بڑا عطا کیتا ہے تینوں رب نے اتنا عطا کیتا ہے کہ تو لوگاں نوں بھی عطا کرنا ہے تے تو انج کر مینوں بھی کچھ دے دے او کفل کہنے لگا کیوں تینوں میں کیوں دیواں او کہنے لگی گل اے وے اج کتنے دن ہو گئے میں بھوکی بیٹھی ہوں میرے بچے بھی بھوکے نے تو مینوں کچھ درہم دے دے 10 درہم دے دے 60 درہم دے دے تے میں او درہم لے کے گھر جاواں بچیاں نوں کھانا کھواواں تے جدوں میرے کول ہوئے نا میں تینوں واپس کر دیاں گا وہ کفل دی نیت بدل گئی کفل بول کے کہنے لگا میرا مال کوئی اتنا فالتو نہیں کہ جیڑا آوے لے کے ٹر جاوے میں نہیں دینا وہ کہنے لگی تینوں خدا دا واسطہ ہی او مینوں کچھ پیسے ادھار دے دے ایک تے بندہ مجبور ہوندا ہے تے لیکن جنوں اللہ دیتا ہوندا نا وہ کچھ بہتا مجبور کر چھڑدا ہے سبحان اللہ ساڈا معاشرہ ہے بندہ کچھ ویسے ہی حالاتاں تو مجبور ہوتا ہے تو کچھ جنوں اللہ عطا کیتا ہوندا نا وہ اپنے آپ کو پتہ نہیں کی سمجھدا ہے لیکن انہوں یہ نہیں پتا جس رب نے انہوں غریب کیتا تینوں امیر کیتا اور رب انہوں امیر بھی کر سکتا ہے اور رب ہے نا رب دا نے کن کہنا ہے وہ کام ہو جاتا ہے کن ہو جا فایا کن ہو گیا رب دی کڑا کوئی زور لگتا ہے رب نے تے کن فرمانا کام ہو جانا ہے وہ کہنے لگا میں تینوں پیسے نہیں دینے جدو عورت روئی نا اس بندے دے سامنے وہ کہنے لگا ٹھیک ہے پیسے دیواں گا لیکن میری ایک شرط ہے عورت کہنے لگی 10 میری شرط ہے وہ کفل بول کے کہنے لگا شرط ہے وے پیسے تینوں تاں ملن گے واپس بھی نہیں لاں گا تینوں میرے نال زنا کرنا پڑے تو میرے نال زنا کر جدو عورت نے اتنا جملہ سنیا نا عورت کے جسم تک کب کبھی تاری ہو گئی عورت دیاں اکھاں جو آنسو جاری ہو گئے عورت کمبل لگ گئی تے اکھاں جو آنسو جاری ہو گئے تے کہنے لگی او کفل میں تے کبھی یہ کام کیتا ہی کوئی نہیں میں تو اس رب کو ڈرنی ہاں میرا یقین ہے میرا عقیدہ مر کے رب دی بارگاہ وچ پیش ہونا ہے تے جدوں مر کے میں اس رب دی بارگاہ وچ گئی تے اس رب نوں میں کی منہ وکھاواں گی وہ کہنے لگا چنگا پھر تو ایک کام نہیں نہ کرنا پھر پیسے بھی کوئی نہیں بھوکی مار تے تیرے بچے بھی بھوکے مرن جب بچیاں دا نام آیا نا وہ عورت نے اپنی گردن نوں انج جھکایا
جھکا کے نا تھوڑی دیر بعد سوچیا، سوچ کے سر اٹھا کے کہنے لگی ٹھیک ہے تو پیسے دے دے، جو تو آکھیں گا نا میں انج ہی کراں گی، جو تو آکھیں گا میں کراں گی۔ اور کفل کہنے لگا ٹھیک ہے۔ کفل اندر گیا تے 60 دینار دی تھیلی لے آ کے نا عورت دے ہاتھ تے رکھی تے عورت نو کہنے لگا چل اپنی شرط دے مطابق وعدے دے مطابق میرا کام کر۔ وہ کہنے لگی ٹھیک ہے۔ جدوں وہ کفل قریب آن لگا نا عورت دے جسم تے کپ کپی تاری ہو گئی، پھر عورت دے جسم تے کپ کپی۔ جدوں اللہ بندے دی تقدیر بدلن تے آوے پھر رب ایک وسیلہ ہی پیدا فرماندا ہے، سبحان اللہ، رب ایک وسیلہ۔ ہن جدوں کفل نے اس لڑکی نو جدوں 60 دینار دتے نے تے 60 دینار دے کے کہن لگا نہیں عورت ہن انج کر جڑا تو وعدہ کیتا سی ہن اس وعدے دے مطابق تو میرا کم بھی کر دے۔ جدوں عورت دے قریب کفل آن لگا وے عورت دے جسم دے اوتے کپ کپی تاری ہو گئی، عورت دے جسم دے کپ کپی تاری ہو گئی، عورت دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے کفل بول کے کہن لگا مینوں دس تیرے نال میں کوئی زور زبردستی تے نہیں کر رہا، تینوں میں اس کم تے زبردستی تے نہیں کیتی۔ او کہن لگی وے کفلا ہن میں تینوں کی دساں میں کدی یہ کم کیتا کوئی نہیں، مینوں رب دے کولوں ڈر آندا وے جدوں مر کے میں اس رب دی بارگاہ دے اندر پہنچی پھر اور رب نو میں کی شکل بکھاواں گی، رب دے سامنے میں کیڑی شکل لے کے جاواں گی۔ جدوں کفل نے اتنا جملہ سنیا کفل دے دل دی دنیا بدل گئی تے کفل دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ کفل کہن لگا جلدی کر میری چار پائی تے اٹھ کھڑی ہو جا۔ جدوں لڑکی اٹھ کے کھڑی ہوئی وے تے جدوں عورت اٹھ کے کھڑی ہوئی وے او لڑکی نے جو کفل دے ولوں ویکھیا تے کفل ویکھ کے کہن لگے او اللہ دی بندیے ہن تو انج کر اپنے گھر واپس ٹر جا، جا کے اپنے بچیاں نو کھانا کھوا، جا کے اپنے بچیاں دی پیاس بجھا۔ او کفل دی گل سن کے عورت کہن لگی پھر تیرے پیسے دا کی بنے گا؟ او کفل بول کے کہن لگا میں تیرے کو پیسے واپس بھی کوئی نہیں ہو لینے، مینوں واپس پیسے نہیں چاہیے، جا جلدی کر اپنے بچیاں نو جا کے کھانا کھلا۔ جدوں عورت کفل دے گھروں باہر نکلی وے اس کفل نے کیتا کہ اپنے غسل خانے دے اندر گیا، جا کے غسل کیتا، غسل کر کے جا کے جائے نماز بچھایا وے مصلی بچھا کے اس رب دی بارگاہ دے اندر قیام کیتا، رب دی بارگاہ دے اندر کھڑا ہے۔ تاریخ دے اندر اللہ حضور نے فرمایا جدوں کفل بندہ مصلی تے کھلوتا وے پھر کفل دیاں لتاں دے اوتے کپ کپی تاری ہو گئی تے کفل دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے کفل رو کے عرض کردا مالکا میں تے بڑا ہی گناہگار ہاں، مالکا میں تے بڑا ہی سیاہکار ہاں، مولا میں تے بڑا ہی بدکار ہاں، مولا میں تے نیکی بھی کوئی نہیں کیتی، ہاں یا اللہ میں تے نیکی بھی کوئی نہیں کیتی، حضور دا امتی سمجھ کے مینوں بخش دے۔ تے کسے شاعر نے بڑے پیارے انداز دے نال ترجمہ نہیں کیتی، شاعر کہندا یقیناً یقیناً کفل کہندا مولا نیکی نہیں کیتی تے بے شک ہاں میں مجرم تے پر امتی یار دا سمجھ کے بری کر دے۔ او کفل نے جدوں مصلی تے رب دی بارگاہ دے اندر توبہ کیتی تے جدوں توبہ کیتی ہن تاریخ دے اندر آندا ہے حضور نے اپنی زبان اقدس چ فرمایا جدوں اس بندے نے سچی توبہ کیتی وے حاتم نے مسکرا کے فرمایا غفر اللہ الکفل، اللہ فرمایا او کفل تو میری بارگاہ چ ڈر کے کھلو گیا وے جا میں تیرے سارے گناہ معاف فرما چھڑے، جا میں تیرے سارے گناہ معاف فرما چھڑے۔ حضور نے فرمایا جدوں اس بندے نے رب دی بارگاہ دے اندر سچی توبہ کیتی تے اس بندے دی جڑی موت آئی موت بھی رکشے ایمان آئی وے ہن اس بندے نے سر سجدے وچ رکھیا وے اپنے گناہاں دی معافی پیار رب دے کولوں مانگ رہیا وے، رب دے کولوں معافی مانگ رہیا وے تے اس بندے دی روح پرواز کر گئی۔ جدوں صبح ہوئی صبح ہوئی تے جدوں لوگ اس بندے دے دروازے تے آئے نے آ کے دستک دتی تے دستک دے کے دروازے دے اوتے نظر اٹھائی تے دروازے تے ایک جملہ لکھیا ہویا وے اللہ نے فرمایا اللہ نے اپنی قدرت دے نال اس بندے دے دروازے دے اوتے ایک جملہ لکھ چھڈیا، اللہ نے فرمایا کائنات والےو اس بندے دی میں بخشش فرما چھڈی وے، کائنات والےو اس بندے
بندے دی میں بخشش فرما چھڑی ہے. غفر اللہ الکفلا, اللہ فرمایا اس بندے نے سچی توبہ کی تھی, میں اس بندے دی بخشش فرما چھڑی. گرامی قدر حضرات, حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ سچی توبہ رب دی بارگاہ وچ کردا ہے, سبحان اللہ. حضور نے فرمایا اگر کوئی نوجوان بندہ, اکثریت میں نوجوان بیٹھے نے, حضور نے فرمایا اگر کوئی نوجوان بندہ رب دی بارگاہ وچ سچی توبہ کردا ہے نا, تے حضور نے فرمایا جس دن وہ بندہ توبہ کردا ہے اس دن اس بندے دی رب بخشش فرما چھڑدا ہے, سبحان اللہ. تے اون دی توبہ کرن دی برکت دے نال مشرق کو لے کے مغرب تک, شمال کو لے کے جنوب تک جتنے بھی حضور دے امتی فوت ہو چکے نے نا قبراں دے اندر نے, تے جنہاں دے اوتے اللہ اپنا عذاب کردا ہے, اس نوجوان دی توبہ کرن دی برکت دے نال اللہ تعالی 40 دن تک انہاں کو عذاب بھی ختم کر چھڑدا ہے, سبحان اللہ. 40 دن تک حضور نے فرمایا اس بندے دے تو عذاب اس امتیاں دے حضور دے غلاماں دے تو جنہاں دے قبراں دے اندر عذاب ہو رہا ہے, اللہ انہاں دا عذاب بھی ختم فرما چھڑدا ہے. گرامی قدر حضرات, حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے, روایت کردے نے, کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دنیا تے توبہ کر کے فوت ہویا, توبہ کر کے, اج موقع ہے توبہ کر لو, پتہ نہیں اگلا سا آوے یا نہ آوے, زندگی دا کوئی بھروسہ نہیں. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ موت نو تسی کتنا قریب سمجھدے ہو, موت نو کتنا قریب سمجھدے جے؟ صحابہ سے کیتی حضور بندہ عشاء دی نماز پڑھ کے سو جائے تے بندے دے ذہن چ یہ خیال نہیں کہ صبح فجر پڑھنی ہے کہ نہیں پڑھنی, صبح پڑھنی ہے کہ نہیں پڑھنی. سرکار نے فرمایا تسی موت کو اپنے تو اتنا دور سمجھدے جے, پوری رات کا حصہ. عرض کیتی حضور تسی ہوئی حکم فرما دو کہ موت بندے تے کتنی قریب ہے. حضور نے فرمایا بندہ نماز پڑھ رہا ہے, نماز پڑھدیاں اتحیات تے پہنچ گیا ہے, سجے پاسے سلام پھیر رہا, بندے دے دل دے اندر ذہن دے اندر ایک خیال ہونا چاہیے پتہ نہیں کھبے پاسے گردن مڑنی ہے کہ نہیں مڑنی. موت انسان دے اتنی قریب ہے, اج توبہ کر لو, اللہ نے مہلت دیتی ہے, توبہ کر لو. لیکن پیچھے نظر مارو, کئی ایسے ساڈے یار بیلی سجن ہے سن ایسے علاقے دے جڑے پچھلے سال ساڈے اندر موجود سن لیکن اج نہیں, اج نہیں. پھر کی فائدہ جدو بندہ مر کے قبر سے پہنچ گیا تے جدو فرشتہ نے پوچھا مر ربو کا, اسی کہیے لا نہیں سانو نہیں پتا, ما دین کا سانو نہیں پتا, ما کنت تقول فی حق ھذا الرجل سانو نہیں پتا. نہ سجنا اس تو پہلے کہ او سوالاں دے جواب تے پھس جائیے اپنی تیاری ایتھے کر لئیے, توبہ کر لئیے. توبہ کر کے حضور نے فرمایا جڑا بندہ توبہ کر کے مردا ہے تے جدوں او بندہ اپنی قبراں چوں قیامت والے دن اٹھے گا نا, جدوں قیامت والے دن بندہ اٹھے گا تے حضور نے فرمایا انہاں دے اگے اگے خوشبو چلدی ہوے گی, خوشبو چلدی ہوے گی. تے خوشبو بھی کوئی عام نہیں, حضور نے فرمایا وہ جنت کی خوشبو ہوے گی, جنتی خوشبو. آقا نے فرمایا, حضور علیہ الصلوۃ والسلام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی بزرگ بندہ, اگر کوئی بزرگ بابیاں چ کوئی اگر کوئی توبہ کردا ہے, حضور نے فرمایا اللہ تعالیٰ اس بندے دے سارے گناہ معاف فرما چھڑدا ہے. اگر کوئی نوجوان بندہ توبہ کردا ہے, حضور نے فرمایا اللہ تعالیٰ نو توبہ تے پسند ہے لیکن نوجوانی کی توبہ بڑی پسند ہے. اگر کوئی نوجوان بندہ توبہ کردا ہے تے رب نو بڑا پسند آندا ہے, او بندہ رب نو بڑا پسند آندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہترین ہے وہ جوان, بہترین ہے وہ جوان جڑا بڈھیاں دی طرح اپنی زندگی بسر کردا ہے. کی مطلب جڑا اپنے آپ کو لفٹ کے رکھدا ہے. دیکھو نا اب بابے نے 80 سال 70 سال ہو گئے تے انہاں دے آٹومیٹکلی جسم دے اندر تھوڑی جی لچک آ جاتی ہے, انہاں دی کمر نیوی ہو جاتی ہے. حضور نے فرمایا بہترین ہے وہ نوجوان جڑا بزرگاں دی طرح اپنی زندگی بسر کردا ہے, یعنی کہ توبہ بھی کردا ہے, نمازاں بھی پڑھدا ہے, ہر کام کردا ہے. تے حضور نے فرمایا بدترین ہے وہ بزرگ, بدترین ہے وہ بڈھا جیڑا اپنا بڑھاپا نوجواناں دی طرح رکھدا ہے. حضور نے بالکل ناپسند فرمایا. حضور نے فرمایا وہ بزرگ بڑا بدترین بزرگ ہے جیڑا اپنا بڑھاپا
نوجوانوں کی طرح رکھتا ہے. کیویں؟ بابے دی عمر 60 سال 70 سال 80 سال تے بابا اپنے والوں کو کلر لگوا کے جوانہ طرح اپنی زندگی بسر کر رہا ہے. حضور نے فرمایا مینوں یہ چیز پسند نہیں. حضور نے فرمایا مینوں یہ چیز پسند نہیں. کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اگر کوئی نوجوان بندہ توبہ کر کے ایک رکعت نماز نفل ادا کردا ہے نا، ایک رکعت نماز نفل تے بابا 10 رکعتاں پڑھدا ہے تے نوجوان کی پھر وہ زیادہ فضیلت والی ہے. سبحان اللہ. بلند آواز نال یاد ذرا بول سبحان اللہ. ایک اللہ دے ولی گزرے نے جنہاں دا نام سی فضیل بن ایاز. میں آ گیا انشاءاللہ بڑیاں فرمائشاں وال آ گیا. میرے کافی ساری پرچیاں پہنچ گئی ہیں کہ گھر صاحب آج ابھی پڑھنا ہے تو انشاءاللہ سارا پڑھنا ہے. سبحان اللہ. بلند آواز نہ بولو ذرا سبحان اللہ. فضیل بن ایاز وہ بندہ ایک اللہ دے ولی گزرے نے، لیکن ولی بنن تو پہلے یہ ایک چور سن، ڈاکو سن، ڈاکواں دے بھی سردار سن، ڈاکے مارتے سن. اور انہاں دی جدوں ڈاکے مارتے سن لیکن انہاں دے اندر کوئی چنگیاں خصلتاں بھی ہے سن، چنگیاں عادتاں. سب تو پہلی عادت کی سی وہ اپنے جدوں کوئی ڈاکا مارنا نا، ڈاکا مارن تو پہلے انہاں نے نا اپنے سارے جتنے ساتھی سن سارے نوں اکٹھا کرنا، اکٹھا کر کے کہنا جناب گل اے وے کہ اسی مارنا فلاں جگہ ڈاکا، لیکن اس تو پہلے میریاں کچھ نصیحتاں یاد کر لو. وہ کہنے لگا جناب دسو. انہوں نے کہا جیڑا قافلہ لٹنا ہے نا تسی، جیڑا قافلہ اگر اس قافلے دے اندر عورتاں ہوئیاں تے عورتاں دے کولوں مال نہیں لینا تسی. بلند آواز نال بول ذرا سبحان اللہ. عورتاں دے کولوں مال نہیں لینا. کہنے لگے جناب ٹھیک ہے. تو کہ دوسری گل وہ کہنے لگا اگر اس قافلے دے اندر بچے ہون گے نا تے بچیاں دے کولوں مال نہیں کھونا، بچیاں کولوں مال بھی نہیں کھونا، عورتاں کولوں بھی نہیں لینا. وہ کہنے لگے جناب ٹھیک ہے. انہوں نے کہا تیسری گل جن دے کولوں مال کھونا ہے نا، جن دے کولوں مال کھونا ہے سارا نہیں کھونا، ادھا انہوں واپس بھی کرنا ہے، ادھا انہوں واپس. چوتھی جڑی انہیں وصیت کرتا سی فضیل بن ایاز اپنے ساتھیوں نوں کہنے لگا جنہاں دے کولوں لینا ہے ادھا لینا ہے، ادھا واپس کرنا ہے تے جن دے کولوں مال نکلے نا انہوں مارنا نہیں، انہوں کچھ کہنا نہیں بلکہ انہوں اپنے پلیوں کچھ دینا بھی. سبحان اللہ. ساڈے ایتھے کی ہے اگر جن دے کول نہ نکلے انہوں چوکھا مار دے، لیکن وہ فضیل بن ایاز سی. بلند آواز نہ بول ذرا سبحان اللہ. کہنے لگے ٹھیک ہے. ایک جنگل دے اندر چلے گئے ایک قافلہ لٹن واسطے. رستہ روک لیا، قافلہ آیا، قافلے دے اندروں ساتھی مال لٹ رہے ہیں، ایک کو لیا دو کو تیج کو تے فضیل بن ایاز اپنی سواری تے بیٹھا ہے تے بیٹھ کے نا اپنی سواری تے اس قافلے دا چکر لگا رہا ہے تے اس قافلے دے اینڈ تے نا ایک مائی بیٹھی ہے بڈھی ہوئی. سبحان اللہ. بڈھلی مائی سواری تے بیٹھی ہے تے کردی کی ہے اللہ دے قرآن دی تلاوت بھی کردی ہے. سبحان اللہ. قرآن دی برکت ہے نا. قرآن سن کے بڑے بڑے کافر لف گئے، قرآن سن کے بڑے بڑے کافراں دے دل موم ہو گئے. او تے پھر مسلمان سی نا، مسلمان سی، کلمہ تے پڑھیا سی نا یار. او بکری گل ہے بھاویں ڈاکے ماردا سی، کلمہ تے پڑھ کلمہ گو تے ہے سی نا. فضیل بن ایاز آپ فرماندے نے جدوں میں قافلے دا چکر لا رہا وا، قافلے دا چکر لگاندیاں فرماندے نے جدوں میں آخر تے گیا وا ایک مائی نوں ویکھیا وے او پٹلی مائی اپنی سواری تے بیٹھی وے تے اپنے منہ دے وچوں اللہ دے قرآن دی تلاوت پئی کردی وے. اللہ دا قرآن پڑھدیاں اس مائی نے جدوں اس آیت تے آئی وے مائی محبت نال بول کے کہن لگی الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ. لوگو ایمان والے ہو کہ تہاڈا ایمان ہجے اس قابل نہیں ہویا کہ اللہ دا ذکر سن کے تہاڈا ایمان وجد کرن لگ جاوے کہ اللہ دا ذکر سن کے اللہ دا قرآن سن کے تہاڈے دل دے اندر خوف خدا پیدا ہو جاوے. جدوں اس مائی نے آیت پڑھی وے تے حضرت فضیل بن ایاز فرماندے نے مائی دے آیت پڑھنے دی دیر ہوئی وے میرے دل دے اندر کپ کپی داری ہو گئی وے، میری حالت ہی بدل گئی. میں اپنے
ساتھیاں نو حکم دیتا ساتھیو ہن تسی سارے دا مال واپس کر دیو میں تے توبہ کر لئی وے اج تو بعد میں فضیل کسے دا مال نہیں لٹاں گا میں کسے دا مال نہیں لٹاں گا کسے دا میری ساتھی کہنے لگے جناب مسے ایک قافلہ ہاتھی آیا ہے لٹن نے ہم تسی وہ کہنے لگے یار گل پتہ کی ہے مینوں لگدا اس رب کولوں ڈر مینوں اس رب کولوں ڈر لگدا میں کر لئی ہے سچی توبہ میں تے نہیں ڈاکے مارنے جب تسی ڈاکا مارنا مارو لیکن اج تو تہاڈا راستہ الگ تے میرا الگ تے وہ ساتھی بول کے کہنے لگے جے ڈاکو ساں تے تو سردار سیں جے ہن توبہ کیتی ہے اگے کہ تو توبہ کیتی ہے پیچھے تیرے اسی بھی توبہ کرن واسطے تیار سن ہن اللہ نے اس فضیل بن عیاض نو مقام کتنا عطا فرمایا توبۃ نصوحا جنہ سچی توبہ کیتی انہاں نو مقام کی ہن جدوں قافلے دا مال واپس کر کے جناب فضیل بن عیاض اپنے گھر واپس گئے نا گھر واپس گئے تے جا کے نا اپنی الماری کھولی ایک کپڑا زمین تے بچھایا جتنا مال لٹیا سی نا سارا ایک کپڑے دے اندر بنیا سارا مال بن کے نا کچڑی بن کے اپنے سر تے رکھی گھر والے کہنے لگے جناب کدھر نو آپ فرمان لگے جنہاں دا لٹیا نا انہاں نو واپس کرن چلے ہیں ہن بندے نو پتہ تے ہوندا نا کتنا مال کتنا لٹیا یہ بھی پتہ ہوتا کہ میں کندی پہلی چو کنے پٹھے وڈ کے آیا لیکن یہ گناہ ہے یہ بھی چوری ہے یہ بھی چوری ہے بندے نو پتہ تے ہوندا نا میں کندا کھادا تے کنا کھادا ہے فضیل بن عیاض نے کچھڑی بن کے اپنے سر تے رکھی تے سفر شروع کیتا ایک گھر دا جا کے نا دروازہ کھڑکایا اندروں آواز آئی من یتقی الباب دروازے تے دستک دینے والا کون ہے آپ نے فرمایا میں فضیل آیا اندروں آواز آئی جناب اگے تے راتی آوندے سو اج دن ہی آ گئے ہو اج دن ہی آپ نے فرمایا اگے میں کچھ لینا نہ سا اج لیا ہویا مال واپس کرنا آیا وا مال واپس کرنا آیا وا ایک بندے دروازہ کھولیا آپ نے انہاں مال واپس کیتا دوجے بوئے جا کے انہاں مال واپس کیتا ہن تاریخ دے اندر انہاں سارے دا مال واپس کر دیا جدوں ایک یہودی رہ گیا وے لیکن مال دیون واسطے کچھ بھی نہیں ایک یہودی رہ گیا اس یہودی دا جا کے دروازہ کھٹکھٹایا جدوں یہودی نے دروازہ کھولیا وے تے بیٹھ کے کہنے لگا فضیل بن عیاض اگے دن راتی ڈاکا مارنے آندے سو اج تسی دن دے وقت ہی ڈاکا مارنا گئے ہو تے فضیل بن عیاض بول کے کہنے لگے نا سجنا اگے ڈاکا مارنا نہ سا ہن ڈاکیاں دیاں معافیاں لینا پھرنا وا ہن تے میں معافی طلب کرن واسطے آیا وا او تے یہودی بول کے کہنے لگا جناب کیڑا کی چاہندے ہو فضیل بول کے کہنے لگا یار میں سارے دا مال واپس کر چکیا وا لیکن جڑا تیرا مال سی میرے کو موجود کوئی نہیں میں استعمال کر بیٹھا وا او مینوں معافی دے دے اگر ہو سکدا ہے تے مینوں معافی دے دے تے یہودی بول کے کہنے لگا نا میں تے معاف نہیں کرنا مینوں تے میرا مال ہی واپس چاہیدا وے تے جدوں یہودی نے اتنا جملہ بولیا فضیل بن عیاض بول کے کہنے لگے ٹھیک ہے جے تینوں مال چاہیدا ہے مال تے میرے کو ہے کوئی نہیں میرے کو مزدوری کروا لے جدوں تیرا نقصان پورا ہو جاوے مینوں آزاد کر دے تے او یہودی بول کے کہنے لگا ٹھیک ہے ایک مٹی دا ڈھیر ایتھے پیا ہویا وے اس مٹی دے ڈھیر نو اٹھا کے اس مقام تے لے آ جدوں ساری مٹی تو ایتھے لے آویں گا جدوں ساری مٹی ایک جگہ تو اٹھا کے دوسری جگہ تے رکھ دیویں گا میں تینوں آزاد کر دیواں گا فضیل بن عیاض سارا دن اس مٹی نو دوسری جگہ منتقل کر دے رہے جدوں رات ہوئی وے جدوں رات ہو گئی آپ نے جا کے یہودی دا دروازہ کھٹکھٹایا یہودی دا دروازہ کھٹکھٹا کے کہنے لگے یہودیا دیکھ لا اتنی مٹی میں اس مقام تے پہنچا چکی ہاں ہن باقی کم میں صبح کراں گا ہن میں تھوڑی جی عبادت کرنا چاہنا وا چلو فضیل بن عیاض نے اتنا جملہ بولیا یہودی بول کے کہنے لگا ٹھیک ہے جی میں تیری مرضی اوویں کرنا ہے تے فضیل بن عیاض نے مصلی بچھا کے نوافل پڑھنے شروع کر دیتے جدوں صبح ہوئی وے جدوں فجر دی اذان ہوئی آپ نے فجر دی نماز ادا کی تھی فجر تو بعد جدوں نظر ماری وے مٹی دے ڈھیر تے جدوں نظر ماری دیکھدے کی نہ جتنی مٹی اس مقام تو اٹھا کے اندر رکھی سی وہ ساری دی
ساری مٹی واپس اسے مقام تے آ گئی نے فضیل بن عیاض دی اکھاں چوں آنسو جاری ہو گئے فضیل بن عیاض رون لگ پے تے جا کے یہودی نو آکھیا یہودیا تو ویکھیا ہے نا کل سارا دن میں مزدوری کردا رہیا وا اپنی ساری مٹی اس مقام تے اٹھا کے ادھر رکھی وے لیکن پتہ نہیں وہ مٹی واپس کیویں آ گئی ہے پھر جب یہودی نے اتنا جملہ سنیا یہودی بول کے کہنے لگا فضیل جدوں میں مٹی ساری منتقل اس جگہ تے کر دے گا اودوں تینوں آزادی مل جاوے گی اودوں تو آزاد ہو جاوے گا جدوں یہودی نے اتنا جملہ بولیا فضیل بن عیاض دی اکھاں چوں آنسو جاری ہو گئے انج ہاتھ چوک کے دعا کیتی مولا کریما میرے تے رحم فرما دے مولا میں تے بڑا گناہگار بندہ یا اللہ میں تیری بارگاہ دے اندر سچی توبہ کر بیٹھا وا پتہ نہیں میری توبہ قبول ہوئی ہے کہ نہیں ہوئی تے جدوں اتنا جملہ فضیل بن عیاض نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی تے یہودی ایک لمحے دی خاطر باہر آیا وے آ کے آواز دتی فضیل گل سن جلدی میری گل سن لے جدوں فضیل بن عیاض اس یہودی دے کول گئے نے تے یہودی بول کے کہنے لگا فضیل مینوں تیرے تے ترس آ گیا وے میں چاہنا وا تینوں میں آزاد کر دیواں جے تو میرا مال ہی واپس کرنا چاہنا وے چل میرے نال میرے گھر دے اندر داخل ہو جا جدوں فضیل بن عیاض اس یہودی دے گھر دے اندر داخل ہوئے نے تے یہودی بول کے کہنے لگا فضیل تسی آ کلیم نو اٹھاؤ تسی آ سب نو اٹھاؤ ایدے اندر ایک تھیلی پئی ہوئی وے اس تھیلی نو پھڑ کے میرے ہاتھ دے اوتے واپس رکھ دیو جدوں تھیلی میرے ہاتھ دے اندر آوے گی میں سمجھاں گا میرا مال مینوں واپس مل گیا وے تے فضیل بن عیاض نے اس یہودی دے گھر دا کلین اٹھایا اس سپ نو اٹھایا وے اٹھا کے اس تھیلی نو پکڑ کے ہاتھ دے اوتے یہودی دے رکھیا تے یہودی نے جدوں اس تھیلی نو کھولیا وے تے یہودی دے ہاتھ چوں تھیلی ڈگ پئی تے جدوں تھیلی ڈگی ہے یہودی دی اکھاں چوں آنسو جاری ہو گئے تے یہودی بول کے کہنے لگا او فضیل میں من گیا وا تو باقی سچی توبہ کر بیٹھا وے ہن جلدی کر جس نبی دا کلمہ تو پڑھنا وے اسے نبی دا کلمہ پڑھا کے مینوں بھی غلامی کرنا فرمایا اے فضیل جلدی کر اس نبی دا کلمہ پڑھا کے مینوں بھی غلام کر لے تے فضیل بن عیاض بول کے کہنے لگے سچی سچی دس کلمہ کیوں پڑھنا وے مینوں سچی سچی دس کلمہ کیوں پڑھنا وے جدوں یہودی نے اتنا جملہ سنیا تے یہودی بول کے کہنے لگا کلمہ پڑھنا کوئی نہیں سی سارا دن تو مٹی نو اس مقام تے رکھدا رہیا وے سارا دن اس مٹی نو تو اس مقام تے رکھدا رہیا وے لیکن صبح نو مٹی واپس آ گئی میرے دل چوں آواز آئی اے میرے دل چوں آواز آئی لگدا اے بندہ جھوٹ پیا بولدا اے لگدا اے فضیل نے سچی توبہ نہیں کیتی کہنے لگا پھر میں اپنی کتاباں چ پڑھیا سی کہ اللہ اس کائنات دے اندر ایک آخری نبی پیدا فرمائے گا اس نبی دی جڑی امت ہوے گی اس امت دے وچوں جڑا نبی دا کوئی غلام اگر رب دی بارگاہ دے اندر سچی توبہ کر لوے گا پھر او بندہ اگر مٹی نو ہی ہاتھ پاوے گا او مٹی مٹی نہیں رہندی بلکہ سونا بن جاندی وے اے فضیل جدوں تو مینوں آکھیا میں توبہ کیتی وے مینوں تیرے تے ترس آ گیا میں ازماون دی خاطر اس تھیلی دے اندر مٹی رکھ کے اس چٹائی دے تھلے رکھی سی میں تینوں آکھیا اس تھیلی نو مینوں دے دے جدوں میرے ہاتھ دے اندر تھیلی آئے گی میرا مال واپس مل جاوے گا تے یہودی بول کے کہنے لگا جدوں میں اس تھیلے دے اندر رکھی مٹی سی جدوں تیرے ہاتھ دے اندر آئی تیرے ہاتھ لگن دی برکت ہوئی وے او مٹی مٹی نہیں رہی جدوں پکڑ کے تیرے ہاتھاں چوں میرے ہاتھ دے اندر آئی ہے مٹی بھی سونے دے اندر تبدیل ہو چکی سی مٹی بھی سونا بن چکی سی گرامی قدر حضرات حضور نے فرمایا توبہ نصوحا جدوں بھی رب دی بارگاہ چ توبہ کرو سچی توبہ کرو سچی توبہ لو جی آخری بات اور میری گفتگو مکمل اور پوری گفتگو دا نچوڑ آخری بات ایک اللہ دے ولی گزرے نے جنہ دا نام اس میں گرامی حضرت مالک بن دینار رحمت اللہ کی تعالی علیہ بڑے خوبصورت بڑے نیک بندے اللہ دے ولی لیکن ولی جدوں بنے جدوں توبہ کی اور توبہ کرنے
کرنے تو پہلے ایک شرابی سن، شراب پیندے سن، صرف پیندے ہی نہیں سن، شراب کٹدے بھی سن تے شراب بیچدے بھی سن۔ آپ فرماندے نے ایک دن نا میں شراب پیتی، شراب دا عادی سا، تے فرماندے میری چھوٹی جی بچی بھی سی، چھوٹی جی میری بیٹی، تے او میرے سامنے آ گئی، میرے سامنے آئی تے آ کے نا میری بیٹی، میں شراب کٹ رہا سا، نال پیتی سی تے نال میں شراب کٹ بھی رہا سا، میری بیٹی میرے سامنے آئی تے آ کے نا جڑی بوتل میں شراب دی بھرنا میری بیٹی گرا دیندی، میری بیٹی او شراب دی بوتل نا توڑ دیندی ہے تے اس بچی دی عمر سی 2 سال۔ سبحان اللہ، کتنے سال؟ 2 سال اس بچی دی عمر، تے آپ فرماتے نے میری بیٹی آندے آ کے نا او بوتل توڑ دے وے، آپ فرماتے نے اس میری بیٹی دا وصال ہو گیا، میری 2 سال دی بچی دا نا انتقال ہو گیا، تے آپ فرماتے نے مینوں بڑا صدمہ ہویا، بڑی پریشانی ہوئی کہ میری چھوٹی جی بچی ہے وہ فوت ہو گئی، وصال ہو گیا، مینوں بڑا دکھ ہویا، تے آپ فرماتے نے اس صدمے دے اندر نا وقت گزرتا گیا تے مہینہ آ گیا شعبان دا، سبحان اللہ، جڑا مہینہ تے آپ فرماتے نے شعبان دا مہینہ ہوئے تے رات بھی 15ویں ہوئے، سبحان اللہ، جویں اج بیٹھے نا شعبان دا مہینہ ہے تے رات بھی 15ویں، آپ فرماتے نے 15ویں رات ہوئے تے میں اپنے بستر تے لیٹیا، اکھ بند ہوئی تے ایک خواب تکیا، سبحان اللہ، خواب تکیا تے کہندے نے خواب دے اندر میں ویکھنا کہ قیامت آ گئی، قیامت برپا ہو گئی، قیامت، تے آپ فرماتے نے میں دیکھا کہ ایک سپ میرے وال آ رہا ہے، سپ میرے وال آ رہا ہے تے میں اس سپ دے اگے کے نس رہا ہوں، اس سپ تو جان چھڑا رہا ہوں، تے آپ فرماتے نے دوڑدیاں میری نظر پئی ایک بزرگ دے اوتے، ایک سونی صورت والے بابا جی تے نظر پئی، تے آپ کہنے لگے، میں اس بابا جی نوں کہا بابا جی او ویکھو نا ایک سپ میرے وال آ رہا ہے اور مینوں نقصان پہنچا رہا ہے، بابا جی اس سپ نوں میرے کو دور کرو، تے بابا جی بزرگ بول کے کہنے لگے انج کر اس سپ تینوں نقصان نہیں پہنچائے گا، او ایک سامنے پہاڑی ہے، پہاڑی دے اوتے ایک غار ہے، اس غار دے اندر ایک گھر ہے، او دے اندر نا کوئی چنگیاں چیزاں پئیاں، اوتھے ٹر جا، شاید تیری بھی کوئی چنگی چیز پئی ہوے، سبحان اللہ، شاید تے تیری بھی کوئی چنگی چیز۔ حضرت مالک بن دینار فرماندے نے جدوں میں اس بابا جی دا جملہ سنیا تے میں خواب دے عالم دے اندر قیامت برپا سی، اس قیامت دے منظر دے اندر میں نسدا اس پہاڑی دی چوٹی تے گیا، اگے ویکھیا دروازہ بند ہے، میں دروازے تے دستک دتی، ایک فرشتہ باہر آیا وے تے فرشتہ باہر آ کے کہنے لگا یار اس بندے نو اندر جاون دیو، اس بندے نو اندر جاون دیو، اس بندے دی ایک نیکی، اس بندے دی ایک نیکی اس گھر دے اندر موجود ہے۔ حضرت مالک بن دینار فرماندے نے جدوں میں اس گھر دے اندر داخل ہویا وا، میرے گھر دے اندر داخل ہون دی دیر ہوئی ہے، میں دیکھیا کہ میری نکی جی بچی وے جن دی عمر 2 سال سی، جندا بھی سال ہو چکیا سی، وہ میری بچی میرے قریب آئی وے، جب بچی قریب آئی وے آ کے اس بچی نے مینوں بازو تو پکڑیا، بازو تو پکڑ کے کہنے لگی بابا دس سی ہویا کی وے؟ حضرت مالک بن دینار فرماندے نے میں آکھیا نہیں تھیے کلے میں او باریک سپ پیا ہوندا وے، او سپ مینوں نقصان پیا پہنچاوندا وے، او بچی بول کے کہنے لگی ابا جی او سپ تہاڈا کچھ نہیں بگاڑ سکدا، میں تے ہن آ گئی ہاں نا ابا جی اس سپ دے کولوں میں تہانوں بچا چھڈاں گی۔ اس لڑکی نے جس سپ وال اشارہ کیتا سپ بھی دور ہو گیا وے، سپ بھی دور ہو گیا وے، حضرت مالک بن دینار فرمان لگے میری بیٹی مینوں دس او سپ کیڑا سی، تے او رستے دے اندر جڑے بزرگ ملے سن بزرگ کون سی؟ او لڑکی نے جدوں اپنے باپ دا جملہ سنیا وے لڑکی بول کے کہنے لگی وے بابا او جڑا سپ تینوں نقصان پیا پہنچاندا سی او تیرے خناصر او تیری شراب سی جڑی تو شراب پینا سے، او بابا او جڑی شراب تو بیچنا او تیری شراب جڑی سی سپ دی شکل دے اندر تینوں نقصان پہنچانا چاہندی سی، تے او جڑے بزرگ ملے سن او بابا تیری ایک نیکی سی، بابا او جڑا بزرگ ملیا
منگیا سی نا او تیری ایک نیکی سی. حضرت مالک بن دینار فرمان لگے دیا دس او نیکی کیڑی سی؟ او بچی بول کے کہنے لگی بابا او تیری نیکی ہے سی جڑا تو میرے نال پیار کرنا ہے. جڑا تو اپنی دھی دے نال پیار کرنا سی نا او تیری نیکی او بابے دی شکل دے اندر تیرے سامنے آ گئی. دھیاں دے نال پیار کریا کرو, بیٹیاں دے نال پیار کرو. خدا دی قسمیں باپ جدو باہروں کام تو فارغ ہو کے گھر جاتا ہے نا, سب تو پہلے جڑی آ کے ملتی ہے نا تیری بیٹی ہوتی ہے. آ کے تیری بیٹی تیری لتاں نو جفا مار لینا, سارا دن دی تھکاوٹ ختم ہو جاتی ہے. سارے دن دی تھکاوٹ کام دی جتنیاں رکاوٹاں سن ساری ختم ہو جاتی ہے. کیوں؟ بیٹی نو اللہ نے مقام ہی اتنا عطا فرمایا ہوتا ہے. اور لڑکی بول کے کہنے لگی بابا او جڑے بزرگ تینوں ملے سن او تیرا پیار سی جڑا تو پیار میرے نال کرنا سی. تے حضرت مالک بن دینار کہندے نے جدوں میں اپنی دھی دا جملہ سنیا میری اکھ کھل گئی. جدوں میں اکھ کھولی میں میرے جسم دے اوتے کپ کپی داری میں پسینے نال شرم ولود ہویا پیا وا. تے آپ فرماندے نے تے جدوں میں اٹھیا میرے پیراں دے اندر جُتی بھی کوئی نہیں سی. میں جلدی دے نال غسل کیتا, غسل کر کے میں مصلی تے کھڑا ہویا. مصلی تے کھڑے ہو کے رو کے اپنے رب دی بارگاہ دے اندر میں توبہ کیتی. جدوں رب دی بارگاہ دے اندر میں توبہ کیتی نے, جدوں رب دی بارگاہ دے اندر توبہ کیتی اللہ نے میری توبہ نو قبول فرما لیا. اللہ نے فرمایا او مالک بن دینار ہن تو میرے خوف تو ڈر گیا وے, ہن او جڑی جنت میں بنائی وے او جنت دا وارث بھی میں تینوں بنا چھڑیا وے. او جڑی جنت میں بنائی وے اس جنت دے اندر داخل بھی میں تینوں ہی کرنا وے. حضرت مالک بن دینار فرماندے نے جدوں میں رب دی بارگاہ دے اندر توبہ کیتی پھر رب نے مینوں شاناں عطا کیتیاں نے, رب نے مینوں مقام عطا کیتا وے. پوری زندگی میں انج جدوں بھی دعا منگنا سا اللہ میری دعا نو قبول فرمائی چھڑدا سی. اللہ حضرت مالک بن دینار دی دعا نو اللہ قبول فرما لیندا سی. تے حضرت مالک بن دینار فرماندے نے تے جدوں میں توبہ کیتی میں اپنی ساری شراب دے مٹکے بھی توڑ دیتے, ہر چیز میں توڑ دیتی وے, شراب خانہ بھی میں توڑ دیتا وے. اللہ دی بارگاہ دے اندر توبہ کیتی پھر میرے گھر دے اندر رزق دیاں بھی لہراں بہراں ہو گئیاں. تے مالک بن دینار فرماندے نے جدوں بھی دعا کرنا سا اللہ مینوں وافر رزق بھی عطا فرمائی چھڑدا سی. اللہ حضرت مالک بن دینار نو رزق بھی وافر عطا کیتا. کیوں؟ کیونکہ انہوں نے سچی توبہ کر لی. سبحان اللہ. تے سچی توبہ کیتی تے پھر جب کسے پوچھا جناب تواڈے کو اتنا رزق کیویں آیا, آپ نے فرمایا میں تے بڑا غریب کا بندہ سا, میرے کو تے رزق آئی نہیں سی, لیکن جدوں دی میں رب دی بارگاہ وچ توبہ کیتی ہے نا تے رب نے میرے گھر دے اندر لہراں بہراں کر لیاں. تے میں بھی تانوں یہ سبق دینا چاہنا کہ رب دی بارگاہ وچ توبہ کر لو. سبحان اللہ. رب دی بارگاہ وچ توبہ کرو. جدوں توبہ کر کے رب کولوں دعا کرو گے نا اللہ رد نہیں فرمائے گا, قبول فرما چھڑے گا. اور آخری شعر ہے میرے نال مل کے پڑھ لو تے 3 منٹ میری گفتگو مکمل. 3 منٹ میری گفتگو مکمل. آخری شعر میرے نال پڑھ لو. جدوں بندہ رب دی بارگاہ سے توبہ کرے, رب دی بارگاہ سے دعا کرے, اللہ اس بندے دی دعا نو قبول فرماندا ہے. قبول فرما کے اللہ اس بندے نو عطا بھی فرما چھڑدا ہے. پھر اتنا حضور نے فرمایا جڑا بندہ توبہ کردا ہے اللہ اس بندے دے مال دے اندر خیر و برکت عطا فرما چھڑدا ہے. اللہ اس بندے نو وافر رزق. تے پھر جنہاں نو رزق ملدا ہے تے پھر وہ بندہ نالے خوش ہوتا وے تے نالے گلی گلی اعلان کردا پھردا ہے لوگوں جتنا رزق رب نے مینوں عطا کیتا وے میرے اندر میرا تے کمال ہی کوئی نہیں, صدقہ مصطفیٰ دا وے, صدقہ مصطفیٰ دا وے. پھر میں دے جگنوں نہ جتنا دیا سرکار نے مجھے کو اتنی میری سبحان اللہ. جتنا دیا سرکار نے مجھے کو اتنی میری اوقات نہیں. سارے یقین ہے کہ سرکار سانو عطا کردے نے. بے شک سارے دا تے سارے ملنا ہاتھاں نو بلند کرو.
इंज नहीं, इंज जिन्ना सरकार ने जिन्नू जितना अदा किया उन्हें हथों बुलंद करके मेरे नाल पढ़ो, जितना दिया सरकार ने मुझको उतनी मेरी औकात नहीं। ये तो करम है, ये तो करम है, ये तो करम है उनका, वरना मुझ में तो ऐसी बात नहीं। हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों तौबा करो रब दी बारगाह च सच्ची तौबा करो। बेशक अज दी रात है भी तौबा वाली, बेशक अज दी रात तौबा वाली, अज दी रात रब कोलों तौबा कर लो। खुदा दी कसमें, खुदा दी कसमें रब कोलों तौबा करना तुहाडा काम है, रब तुहाडी बख्शिश फरमा छड़ेगा। मैं एवें नहीं कसम चुक रहा क्योंकि हजूर दा फरमान है इस रात बंदा रब दी बारगाह च जदों भी तौबा करदा है एक आंसू रब दी बारगाह च बहा लेना तौबा करके, अल्लाह उहदे 80 साल दे गुनाह नहीं वेखदा, अल्लाह उस बंदे दे 100 साल दे गुनाह नहीं वेखदा, उस बंदे दी बख्शिश हो जाती है। ग्रामी कदर हज़रात आज दी रात रब कोलों मंग लो, मंगन दी रात है, जितना मंगो। बंदा कहंदा है उलमा फरमांदे ने एक ओ जो हस्ती ते है जिंदे को जिन्ना मंगो जदों मंगो रज रज के मंगो, रब कोलों जदों मंगो रज के मंगो। आज दी रात रब दे कोलों मंगन दी रात है, मंग लो। अगर परेशान बैठे जे अपनी परेशानी को सामने रख के रब दी बारगाह च दुआ करो, या अल्लाह परेशानी को दूर फरमा। अगर कोई बे औलाद बैठा रब कोलों औलाद मंगे, अगर कोई बेरिज़्का बैठा तो रब कोलों रिज़्क मंगे, अगर कोई बेनमाजी बैठा तो अल्लाह कोलों हिदायत मंगे, अगर कोई वालिदैन दा नाफरमान बैठा तो पहली गल है कि वालिदैन को जाके माफी मंगे। जिन्नी देर तक तुहाडे वालिदैन तुहाडे ते राजी नहीं उन्नी देर तक दुआ नहीं कबूल नहीं होनी। हजूर ने फरमाया आज दी रात हर बंदे दी बख्शिश है, लेकिन वालिदैन दा जेड़ा नाफरमान है दी बख्शिश नहीं, वालिदैन दे नाफरमान दी बख्शिश नहीं, सूदखोर दी बख्शिश नहीं, शराबी दी बख्शिश नहीं। इस रात के अंदर खुदारा वालिदैन को माफी मांग लो। अगर हयात ने आज उन्हां दी इज्जत कर लो, उन्हां दी खिदमत कर लो। अगर नाराज ने उन्हां को जाके माफी मांग, जा माफी मांग, वालिदैन तेरे ते राजी हो जान। उस टाइम मस्जिद जाके 2 रकात नमाज नफले तौबा पढ़, तौबा करके रब दी बारगाह च दुआ मांग, तेरी दुआ कबूल ना होए तो मैनू फड़ ले। मुर्शिद साडे घर दे अंदर बैठे ने यार, पीर साडे घरां दे अंदर बैठे ने जिन्हां दे वालिदैन इस दुनिया फानी तो रुखसत हो गए। अल्लाह ताला उन्हां दी बख्शिश फरमाए। उन्हां दी कब्रां ते टुर जाओ, जाके कब्रिस्तान जाके उन्हां दी कब्र ते खड़े होके रो के दुआ मांगो, वालिदैन दे कदमां दा सदका रब कोलों मंगो, रब अता फरमा छड़ेगा। आज दी रात कब्रिस्तान जाना मेरे नबी दी सुन्नत है, मेरे नबी दी सुन्नत है। मामूल बनाओ जाओ जी यार कब्रिस्तान, हजूर दी सुन्नत समझदे होया, हजूर दी सुन्नत हजूर ने फरमाया जेड़ा इस फिक्र दौर दे अंदर मेरी सुन्नत को जिंदा करेगा ना, अल्लाह ताला उस बंदे को 100 शहीदां दा सवाब अता फरमाएगा। अल्लाह ताला दी पाक बारगाह दे अंदर दुआ है खालिक कायनात मेरी तुम्हारी हाज़री नु कबूल मंजूर फरमाए। व आखिर दावा या अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। दुरूद